بخاری حدیث سے حضرت عبداللہ زیر عباس کشر لگ دے حضرت عمر بزان سے دار المشاورت کے کینو عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ شرو مباشرو کے صحابی دے آغا ورطویلی چے خلیفہ کتوالا منگ سر پر مجلس کے کینے ویسے والا زامن خوزمنگ مشتا نو خلیفہ وقت ورطویلی چے اللہ بندگانو دا سے خبری ولی کوئی تاسو رضا دین پی جنائی دا خبر پوڑی کیو کمشر کے دا کرا پا علم کے دا تاسو رضا علم نہیں دے معلوم چے پا قرآن کے سون مہارت پیغمبر خدا ورطا دعا کردی دا خیر بلا ورزی جواب کو چے عبداللہ راشا دار المشاورت دا ویزی پو شما چے دا نن سے چل لے نو اکابرین صحابہ ناستی زرالم کہ مجلس شروع شو وی الیکنن دا ازمائش دے کہ سور نصر مطلب وائے طول اکابرین صحابہ سو کوئی دائے مطلب دے سو کوئی دائے مطلب دے سو کوئی دائے مطلب دے سو کوئی ممکن نہیں پیگو حضرت عمر قارش بلدہ سا خبر ہے چی تپی نہیں پیگو سموائی چی پوئی گو یا نہیں پوئی گو دا مگر پاکی سکتا زوتا ہوئی منگا دا ابیل عبداللہ ہوا اس سے مطلب دے دی صورت الخلیفہ وقت ماتا چی کم علم اللہ تعالیٰ دی بارک راکڑے دے نو آگا دا دے چی پیغمبر خدا تا دا مرگ خبر ورکڑے شوئے چی تب وفات کی گی بس حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائل زمانی دا خدے پزاد قسمی چی زمام دومر علم دے چی سمر دا عبداللہ علی فدی مسئلہ کی چی فدی چی پیغمبر خدا تا دا مرگ نعی ورکڑے شوئے دا دی وجنا حضرت عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہ دا خبر کئی چی کل سور نصر نازل شو فتح مکہ اشوا نبی کریم صلی اللہ علیہ وسلم با دا اللہ حمد ثنا دیر زیادہ ویلا او استغفار بے دیر زیاد اوختو لیکن دو خبر حکم ورتشویو چی فسبح بحمد ربک واستغفره انہو کانتا دار سور نصر پبارکی بخاری کی چکم روایات زیپ زیرہ گری دی ناغدک او جستاسو مخیطمہ ہوئے